میرے سونے محبوب نے مسجد نبوی نو تعمیر فرمایا. میرے سونے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے غلام میرے آقا فرمایا اے صحابہ کیسر و کسرہ دے وڈے وڈے محلات والے تیان نہ کریا جے. اے ویکھو میں ہاتھ لانا میرا ہاتھ اس دی چھت دے نال لگ رہا ہے. جے میں سجدہ کرنا تے سجدے دی ریت میری پیشانی تے لگ دیئے. فرمایا لیکن قسم خدا دی جڑا ایک نماز اس مسجد وچ پڑھے گا اللہ 50,000 نمازاں دا ثواب عطا فرمائے گا. کھجیاں دی چھت ہائی چھتیر ہن کھجور دے اور ویکھ دی سی دنیا جلوے حضور. جڑا بندہ اے شیر میرے نال مسجد نبی دی شانچ نہیں نہ پڑے گا میں رس جا ساؤں دے نال. کھجیاں دی چھت ہائی اور کھجیاں دی چھت ہائی چھتیر ہن کھجور دے ویکھ دی سی دنیا جلوے حضور دے. دنیا تے نظارے سارے اے سارے حضور دے ویکھ دی سی دنیا جلوے حضور. اور میں اللہ دا شکر ادا کرنا ساڑھے جمعۃ المبارک تے 2 لفظ منہ کڈن نال الحمدللہ پچھلے جمعۃ المبارک تو اس جمعۃ المبارک تک کتنے ایسے برا سن ماشاءاللہ جنہاں نے اپنی بھیناں نال صلح کیتی. تے ایک ایسی مائی صاحبہ بھی سن جنہاں کیا کدی میرے ویر نے مینوں عید نہیں بھیجی. اس مرتبہ قاری صاحب میرے ویر نے 2700 روپیہ عید کر لی ہے. وہ کڈی راضی ہو کہ نال 10 بھی اینے پیسے کر لینے ماشاءاللہ. ہنے جمعے تو پہلے میں ایک دوست ملے وہ کہنے میں جی ہنے انہاں دی عید دے کے آ رہے ہیں. میں پچھلے جمعے تے بیان ہویا تے اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے. اے مقصد آ ساڈا رٹے رٹائے جمعے تو ہٹ کے رٹیاں رٹائیاں تقریراں تو ہٹ کے سب تو پہلوں نبی پاک دی زندگی دے بارے ہر غلام نو پتہ ہوئے. کیوں جی مزہ آ رہا ہے کہ نہیں آ رہا ہے لطف ہے کہ نہیں ہے. ہن سنیے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم نے مسجد نبوی والی جگہ نو پسند فرمایا. سارے ایک باری محبت نال کہہ دیو ہائے ہائے. مسجد نبوی والی جگہ نو پسند فرمایا. صحابہ کرام سارے اکٹھے ہوئے. میرے سونے محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے صحابہ اے او تھائیں مسجد نبوی دی اے او تھائیں جیڑی اللہ نو بھی پسند آ گئی ہے تے اللہ دے حبیب نو بھی پسند آ گئی. 2 یتیم بچے آئے جیڑے اس زمین دے مالک سن. ایک دا نام سی سہل دوجے دا نام سی سہیل. دوویں سکے پرا سن. نجار قبیلے نال تعلق رکھ دے سن. نال چاچے بھی آئے تائے بھی آئے مامے بھی آئے پانجے بھی آئے. ہاتھ بان کے سرکار دی بارگاہ کھڑے. میرے سونے محبوب فرمایا اے جڑی مسجد نبوی دی تھاں ہے اے اللہ نو بھی پسند آ گئی اللہ دے حبیب نو بھی پسند آ گئی. پھر سونے محبوب نے فرمایا اس تھاں دا مالک کون ہے. 2 یتیم بچے اگے ہوئے. عرض کیتی سونیاں پہلے اسی مالک ساں ہن تے جاناں دے بھی مالک تسی ہو. آئے حال ہے میں صدقے جاواں میرے سونے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے غلاموں میرے آقا دی بارگاہ چ عرض کیتی گئی سونیاں اے دونوں بچے یتیم نے انہاں دے سر تے باپ دا سایہ نہیں. تیرے تے میرے آقا دی اکھاں وچوں آنسو جاری ہوئے. میرے آقا دی بارگاہ چ چاچے ان بچیاں دے عرض کر دینے آندے سونیاں انہاں کول ہور بھی بڑیاں زمیناں نے. سونیا انہاں بچیاں دی بھی مرضی ہے ساڈی بھی مرضی ہے. ساڈے مقدر جاگ جان گے جے اس جگہ نو تسی ساڈے والوں قبول فرما لو گے. سنیے گا میرے سونے نبی پاک صلی اللہ تعالی
نے فرمایا یتیم بچے نے، ایک دا نام سہل ہے، ایک دا نام سہیل ہے، سر تے باپ دا سایہ نہیں۔ آج جتھے مسجد نبوی ہے، سب تو پہلو جدو مسجد نبوی بنائی گئی، خریدی گئی جگہ انہاں بچیاں دی سی جنہ دا نام سہل تے سہیل ہے، باپ دا سایہ سر تے کوئی نہیں۔ میاں صاحب فرماندے نے واہ کریم امت دا تے مر شفاعت کردہ آپ یتیم او یتیم تائیں اتے ہاتھ سرے تے دھردا۔ تیرے تے میرے سونے نبی پاک نے دونوں یتیم بچیاں نو سینے دے نال لایا۔ پتہ لگیا یتیماں نو جھڑکا نہیں ماری دیاں، یتیماں نو تانے نہیں دے دے، یتیماں نال پیار کرنا میرے نبی دی سنت ہے۔ ہائے ہائے میرے نبی دی سنت ہے۔ میرے بھائیو عید آ گئی، عید دیاں خوشیاں آ گئیاں، میں ہاتھ جوڑ کے تانوں عرض کراں گا انشاءاللہ میرے بھائیو اپنی گلی دے اندر ویکھیا جے، اپنی برادری دے اندر ویکھیا جے کوئی یتیم مل جائے، او بندہ دنیا تے خوش نصیب ہے جڑا کسے یتیم دی پرورش کرن والا ہوئے۔ میرا ضمیر مینوں اجازت نہیں دیندا میں انہاں بچیاں دے نام لواں یا انہاں بچیاں نو کھڑا کراں، لیکن میں انی گل ضرور کراں گا میرے بھائیو تھوڑا جہا خیال کریا جے جدو تسی اپنے بچیاں واسطے کپڑے لو، جدو تسی اپنے بچیاں نال عید دیاں خوشیاں مناؤ، ذرا انہاں یتیماں نو بھی یاد کریا جے جنہاں دے لکھ لکھ لاڈ باپ لیڈاندا سی، ذرا انہاں مسکیناں نو بھی یاد کریا جے جنہاں دے سر تے اج لاڈ لڈان والی ماں کوئی نہیں۔ میرے سونے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے غلاموں تیرے تے میرے سونے نبی نے انہاں یتیم بچیاں دے سر تے ہاتھ پھیریا، سونے نبی نے بار بار انہاں یتیم بچیاں دی پیشانی نو بوسہ دیتا، فرمایا اے صحابہ سن لو یتیم دیئے شانے جڑا یتیم دے سر تے ہاتھ پھیر دے، ہاتھ پھیر والے دے ہاتھاں نو یتیم دے جتنے وال لگ دے نے اللہ اونیاں نیکیاں عطا فرما دیندا ہے۔ ہائے ہائے کیونکہ باپ دا بھی چھوڑا کوئی گھٹ بھی چھوڑا نہیں، باپ ہے یارو اوے کر دی رونق نالے کر دا نور اجالا حوصلہ لے ٹوٹن دیندا او یارو باپ اے حوصلے والا۔ چاچے آئے انہاں کیا سونے جنی زمین انہاں دی ساڑے پرا دی یعنی ساڑے پتیجیاں دی بندی ہے سونے اسی انہاں دے نا لا دیں گے۔ آئے ہائے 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 تانوں جگہ جو ایو پسند آئی ہے نا سونے اے جگہ اسی انہاں دے نا لا دینے کیوں بے شک پتر او ٹھنڈے اکھیاں دی ہوندے کردہ نور اجالا پر ان پتران نالو ود کے مینوں سونیا زلفاں والا۔ یتیم بچیاں نے بھی عرض کی تھی سونے دکھ مک گئے۔ ہائے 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 عرض کی تھی سونے تسی یتیماں نو سینے لان والے آگئے دکھ تے رہ ہی کوئی نہیں۔ آئے ہائے
سونیا دکھ تے رہی کوئی نہیں، سونیا تہاڈا دیدار کریے دکھ بھول جان۔ میرے سونے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا صحابہ سنو تہاڈے نبی دا فرمان ہے جی آقا لکھ واری صدقے جائیے۔ میرے آقا نے فرمایا سن لو جگہ بھی اے ہو لینی ہے، منہ منگی قیمت بھی یتیماں نوں ضرور دینی ہے، سارے نالو آلہ قیمت بھی دینی۔ اے جنہ دے پرا دنیا تو رخصت ہو گئے تے پتیجے یتیم نے یا پہنا یا بہنوئی دنیا تو رخصت ہو گیا تے پانجیاں دے وارث بنے نا، انہاں واسطے میرے سونے نبی پاک دی زندگی وچوں کڈا سونا سبق ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا 10 دینار سونے دے میں اس مسجد دی قیمت لانا وا سبحان اللہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا 10 دینار سونے دے، توجہ ہے سارے دی۔ حضرت صدیق اکبر صحابہ وچوں اگے آئے، کچھ کان وچ آ کے نبی پاک دی گل کیتی تے نبی پاک دے لباں تے مسکراہٹ جاری ہو گئی۔ حضور مسکرا پہ تے مسکرا کے صدیق اکبر پاک والے ویکھیا نظرہ جھکا کے صدیق اکبر کھڑے۔ میرے آقا نے فرمایا صحابہ جان دے جے میرے غلام تے تہاڈے یار صدیق اکبر نے میری کانے چ کی عرض کیتا ہے، سونیا تسی دسنا ہے۔ میرے آقا نے فرمایا اے صحابہ صدیق دا پہلا نمبر، ہائے ہائے ہاں جی پہلا نمبر ہے کہ نہیں؟ فرمایا اے صحابہ صدیق نے میرے کان وچ آکھیا سونیا میرے مال تے تواڈے مال وچ فرق کوئی نہیں، ہائے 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 محبوب و محب میں کیا میرا تیرا، عرض کردے نے سونیا کوئی فرق کوئی نہیں۔ صدیق دی عرضی قبول کریا جے مسجد نبوی واسطے جڑے 10 دینار سونے دینے جے اجازت دیو تے میں یار صدیق عطا کر دیا۔ ہائے ہائے میرے سونے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا صدیق تینوں اجازت ہے۔ یاد رکھو پہلی مرتبہ جدو مسجد نبوی دی زمین خریدی گئی میرے آقا دے غلاموں کنہ کولوں خریدی گئی، یتیم بچیاں کول جنہ دا نام سہل تے سہیل ہے۔ میرے آقا دے غلاموں قیمت کنی سی 10 دینار۔ قیمت ادا کرنے والے کون سن جناب سیدنا صدیق اکبر۔ پھر جدوں جگہ ادا کر دیتی گئی قیمت، میرے سونے نبی پاک نے 2 خطبے دیتے۔ اے پہلے خطبے نے 2 جڑے میرے آقا نے مسجد نبوی دے اندر دیتے۔ اے ضیاء النبی شریف پیر کرم شاہ الازہری رحمت اللہ تعالی علیہ نے او 2 خطبے جڑے پہلی واری مسجد نبوی وچ دیتے گئے لکھے نے میرے آقا دے غلاموں پورے پڑھا ادا ترجمہ کرائی نہیں دیر وقت نہیں، میں اگے جانا چاہواں گا لیکن عرض کراں گا۔ میرے آقا نے فرمایا ساریاں تعریفاں اللہ واسطے تے میں اللہ دا رسول ہاں، میں اللہ دا حبیب ہاں۔ فرمایا زندگی اے تے عارضی زندگی ہے، اصل زندگی تے آخرت والی زندگی ہے۔ فرمایا اگر چاہندے ہو آخرت والی زندگی آسان ہو جائے پھر رب دے بھی فرما بردار ہو جاؤ، رب دے حبیب دے بھی فرما بردار ہو جاؤ۔ فرمایا ایک دوجے دے نال پیار تے عزت والا رشتہ قائم کرو۔ فرمایا حق داراں دے حق ادا کرو۔ سنیے گا فرمایا جڑا صدقہ دیندہ ہے، صدقہ فطر تے بھی میں گل کرنی ہے، توجہ میرے آقا نے فرمایا اس خطبے دے اندر فرمایا اے صحابہ جڑا اللہ دی راہ تے صدقہ دیندہ ہے اللہ او دے صدقے نو دوزخ دی اگ نو بجھاون دا ذریعہ بنا دیندہ ہے۔ فرمایا اگر کوئی غریب ہوئے پیسہ نہ دے سکتا ہوئے اناج نہ دے سکتا ہوئے او منہ وچوں گل چنگی کڈ لوے اللہ چنگی گل نو وی او دے واسطے صدقہ بنا دے گا۔ آئے آئے کیا بات مٹھڑے بول میرے سونے آقا دے۔ فرمایا پیسے کول کوئی نہیں غریب ہے اگر وہ منہ وچوں گل چنگی کٹے گا اللہ تعالیٰ او دے مٹھڑے بولاں نو او دیاں چنگیاں گلاں نو بھی صدقہ بنا دے گا۔ ہن جڑی میں گل کرن لگا ذرا دل تے ہاتھ رکھیا جے خطبے دے آخری الفاظ سن اے صحابہ
آؤ مٹی کٹھی کر لئیے آؤ اٹاں کٹھیاں کر لئیے رب دا گھر بنانا ہے آئے ہائے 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 رب دا گھر بنانا ہے میرے سونے نبی پاک دے غلاموں میرے آقا دی بارگاہ صحابہ عرض کر دینے سونے تسی تشریف فرمائے ہو جاؤ تسی تشریف فرمائے ہو جاؤ اسی لکڑیاں اکٹھیاں کرنے کھجوراں دے تنے اکٹھے کیتے گئے کھجوراں دے تنے اکٹھے کیتے گئے کھجوراں دیاں چھڑیاں اکٹھیاں کیتیاں گئیاں کچیاں اٹاں دا گارا بنایا گیا میرے آقا دے غلاموں پتھر اکٹھے کیتے گئے ذرا دل تے ہاتھ رکھ کے مسجد دی شان سنیا جی میرے سونے نبی پاک نے صحابہ نو فرمایا اے صحابہ دسو اے گھر تہاڈا ہے یا رب دا ہے ہائے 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 انہاں عرض کیتی نا سونیا اسی پتھر اکٹھے کرنے ہیں اسی جا کے لکڑیاں اکٹھے کرنے ہیں میرے آقا فرمایا صحابہ پہلے دسو گھر تہاڈا ہے کہ رب دا سونیا گھر تے رب دا فرمایا پھر میں رب دا حبیب ہاں میرا زیادہ حق بن دے ہائے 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 میرے سونے نبی پاک دے غلاموں حدیث وچ لفظ لکھے ہوئے نے تیرے تے میرے سونے محبوب پتھر اپنے ید اللہ دے گورے گورے ہتھاں دے نال چک دے پتھر اپنے ہتھاں دے نال چک دے مسجد نبوی دے سرکار اپنے کندیاں تے رکھ کے لے آ رہے صحابہ کول آندے ہاتھ جوڑ کے آندے نے سونیاں قسم نہیں ویکھیا جاندا سونیاں نرم و نازک مبارک جسم تے جدو پتھر اٹھاندے ہو فرمایا اے صحابہ تسی بھی اللہ دی رضا واسطے کر رہے ہو میں بھی اللہ دی رضا واسطے کر رہا ہوں آئے آئے تسی بھی اللہ دے قرب واسطے کر رہے ہو میں بھی اللہ دے قرب واسطے کر رہا ہوں پہلے نیاں کھٹیاں گئیاں نیاں دے اندر پتھر رکھے گئے کچی مٹی دے گارے دے نال نیاں دے اساری کیتی گئی میرے سونے نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم پتھر اٹھا کے لے آ رہے میرے آقا دے غلاموں 109 عیبی وچ رہن والے میرے آقا دے عاشقو دور و نزدیک تو آن والے میرے نبی دے غلاموں اگر تانوں مسجد دی خدمت دی سعادت مل جائے اے بہت وڈی سعادت ہے کدی اے دے تو دل نہ چرایا جے کدی اللہ دے گھر دی بدخوئی نہ کریا جے مسجد وچ آیا ویکھیا صفائی نہیں ہوئی انج نہیں کہنا صفائی کنے کرنی سی خادم صاحب کیتھے نے نانا خود جھاڑو چک لینے رب دے گھر دی صفائی کر دینی ہے رب دل دی صفائی کر دے گا کدی بھی رب دے گھر نال رسنا نہیں مولوی نال جے کوئی گل ہو جائے نماز نہیں چھڑنی رب دے گھر نال نہیں رسنا میں آج آخری جمعہ میں عرض کر رہا بعض بیلیاں نو ویکھے ہے کوئی گل خادم کولوں ہو گئی کوئی گل میرے کولوں ہو گئی ایتھے تے الحمدللہ کوئی ایسی گل نہیں مثال دے رہا کوئی گل امام کولوں ہو گئی یا خادم کولوں ہو گئی بندے مسجد چھڑ کے دوجی مسجد جانا شروع کر دیں میں اے نہیں آندا کہ وہ اللہ دا گھر نہیں میں آنا اللہ دے گھر نہیں لیکن یارو اس مسجد نال رسنا بندا بندیاں نال رس سکنا ہے تو رب دے گھر نال رسنا نہیں بندا تیرا اس گھر نال کنا کو پیار ہونا چاہیے بخاری شریف دی حدیث دے اندر تیرے تے میرے سنے نبی پاک نے فرمایا ایک مائی صاحبہ وڈیری عمر دی رب دے گھر نال بڑا پیار کر دیے مسجد وچ آ کے مسجد دی صفائی کر دیے نالے سونے دی زیارت کر دیے آئے آئے مسجد نبی دی انہیں صفائی کیتی کرنی تیرے تے میرے نبی تشریف لے گئے جدو واپس کچھ دنہ دے بعد مدینہ پاک آئے میرے آقا نے فرمایا اے صحابہ او اماں جی او مائی جی کتھے نے جڑی رب دے گھر دی صفائی کر دیا سن سرکار دی بارگاہ چ عرض کیتی گئی سونیاں او تے فوت ہو گئیاں نے میرے آقا نے فرمایا صحابہ انہوں رب دے گھر نال پیار سی رب نو او دے نال پیار سی آؤ آپا او دی سرکار نے فرمایا صلی اللہ علیہ وسلم آؤ آپا او دی قبر تے جانا ہے راوی لکھ دینے اس مائی صاحبہ دی قبر تے جا کے میرے آقا نے دعا کی تھی وجہ اے رب دے گھر نال پیار کر دی ہے
میرے سونے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے غلاموں تیرے تے میرے سونے نبی پتھر اٹھا اٹھا کے لے آ رہے. ایک صحابی حضرت عمار آئے عرض کردے نے سونے پتھر مینوں دیو. میرے آقا نے فرمایا اے عمار اے دے نال دے پتھر اوتھے موک گئے نے. سبحان اللہ اے دے نال دے کنے پینے جا چال ہے. حضرت عمار آندے نے سونے میں اے چاہنا وا تہاڈے کندھیاں تے بوجھ نہ ہوئے. تہاڈے کندھیاں تے سنیا جی سرکار نے فرمایا اے دے نال دے ہور وی تے پے نے جد چال ہے. جدوں گئے نا دوبارہ ان باقی سارے ایک پتھر چکدے ہن تے حضرت عمار دوواں موڈیاں تے دو پتھر چکدے ہن. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ایک غلام نے آ کے عرض کیتی سونیا مارے جائے جسم دا بندہ ہے. لکھیا روایت مارے جائے جسم دا بندہ دو پتھر چک لے سو موڈے تے. سونیا انہیں صحابہ کام پہ کر دیں خود اللہ دے نبی پہ کام کر دیں رب دے کار دا. سونیا مہربانی کرو تھوڑی جئی تے حکم فرما دیو اپنے غلام نو بھی ایک پتھر چک لے جی میں باقیاں ایک چکے ہوئے ہیں. صحابی میرے آقا دی بارگاہ چاہے حضرت عمار میرے آقا نے فرمایا باقیاں جو ایک ایک چکے ہوئے ہیں تو تو دو کیوں چکے نہیں. حضرت عمار آندے نے سونے ایک اپنے حصے دا چکے ہے ایک اپنے سونے نبی دے حصے دا چکے ہوئے ہیں. آئے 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 ایک اپنے حصے دا چکے ہے دوجہ اپنے نبی دے حصے دا چکے ہے. اے مسجد نبی دی تعمیر ہو رہی میرے آقا دے غلاموں دیواراں کھڑیاں ہوئیاں 9 پلر رکھے گئے. کنے 9 2 2 4 2 6 کنے ہو گئے اے 8 نے. اتھے پہلی مرتبہ ستون دے 9 پلر رکھے گئے تے کھجیاں دی چھت کھجیاں دی تنیاں دی جڑی چھڑیاں ہوندی ہیں انہاں دی اتے چھت بنائی گئی. میرے آقا فرماندے نے روایت دے اندر جدوں پہلی مرتبہ مسجد نبوی تعمیر ہوئی اندر 9 پلر بنے دیواراں بنیاں 3 مسجد نبوی دے دروازے رکھے گئے. کنے 3 مسجد نبوی دے دروازے سجے کھبے اور قبلہ دے سامنے 3 مسجد نبوی دے دروازے رکھے گئے. میرے سونے محبوب نے مسجد نبوی نو تعمیر فرمایا. میرے سونے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے غلاموں میرے آقا فرمایا اے صحابہ کیسر و کسران دے وڈے وڈے محلات والے تیان نہ کرے آجے. اے ویکو میں ہاتھ لانا کھڑا کہو کہ میرا ہاتھ اس دی چھت دے نال لگ رہا ہے جے میں سجدہ کرنا تے سجدے دی ریت میری پیشانی تے لگ دیئے. فرمایا لیکن قسم خدا دی جڑا ایک نماز اس مسجد وچ پڑھے گا اللہ 50,000 نمازاں دا ثواب عطا فرمائے گا. ایک مسجد نبوی دی شان وچ سارے کہہ لو کھجیاں دی چھت ہائی کھجیاں دی چھت ہائی چھتیر ہن کھجور دے اور ویکھ دی سی دنیا جلوے حضور. اے شیر میرے نال مسجد نبی دی شانچ نہیں نہ پڑے گا میں رس جا ساؤں دے نال. کھجیاں دی چھت ہائی اور کھجیاں دی چھت ہائی چھتیر ہن کھجور دے ویکھ دی سی دنیا جلوے حضور دے. کھجیاں دا بستر سرانا دی چھال دا دسوں کی شان میں آمنہ دلال دا. دنیا تے نظارے سارے اے سارے حضور دے ویکھ دی سی دنیا جلوے حضور